لے پنڈال دے آخری بندے تو لے کے سٹیج دی آخری بندے تک میں ایک مشورہ دینا چاہنا کہ کدرے بھی نہ ڈالر سیکھو، کدرے بھی نہ ڈالر سیکھو، ذکر عربی ڈولر سیکھو، محفل دے وچ آتے گئے ہو سبحان اللہ تے بولن سیکھو، محفل دے وچ آتے گئے ہو سبحان اللہ تے بولن سیکھو۔ بھائی نات پاوے سن سید تابع صاحب بس وہ پڑھتے رہے نے، تسی سنتے رہے ہو، جا کے سننا ہے تے پتہ لگے حضور دے عاشق حضور دے ذکر دی محفل چ خوش بیٹھے نے۔ اے جتھے میں بیٹھا نا سامنے پول ہے، بالکل درمیانہ مجمع ہے، ادھا ادھے تے ادھا ادھے ہے، ہن پتہ لگ جائے گا کہڑے پاسو سبحان اللہ دی آواز زیادہ ہوندی ہے۔ میں ایک واری مقابلہ ہے اس نے سبحان اللہ کروانا چاہنا تے نیکی وچ مقابلہ صحابہ دی سنت ہے، نیکی دا مقابلہ کرنا ہے۔ شروع میں اس پاسو ہونا ہے کیونکہ ادھے اللہ دے ولی دی مزار ہے، شروع ادھو ہونا ہے۔ ایک واری تہاڈی واری ہے، تسی چپ رہنا ہے، بولو کملا ایک واری دوویں ہتھ چا کے سبحان اللہ سونا بولو، مبارک ہوئے۔ ہوں پتہ نہیں تھوڑے نال نمبر لیندے نے یا برابر چلاندے نے، ہوں تسی بولو کھا سبحان اللہ، تسی بھی سونا بولی ہوں ایک باری دوویں گروپ رل کے دوویں ہاتھ چاہ کے سینے دا زور لا کے گج کے آکھو سبحان اللہ، ایک باری موڑ ہاتھ چاہ کے بولو، سنیوں پریشان ہو کے نہیں مسکرا کے بولو، مڑ سینے دا دل لا کے بولو، اینج دا بولو، پتا لگے کہ اے بھی نہیں بعد فتوا لا دینا کیسر بھائی کہ چنگا نقیب بلایا ساڈے گروپ بنا گیا، میں کوئی ہور گروپ نہیں بنایا، اے تے اے تے سٹے جانا تے جڑے کھڑے نے اے چارے گروپ اکو ہی ہے، کیڑا گروپ ہے جو مزدور ہے او پسینہ گروپ ہے، ہن میرے گروپ دا بندہ تے کم از کم ضرور بولے گا جو مزدور ہے او پسینہ گروپ ہے، جو سردار ہے او خزینہ گروپ ہے، جے ساتھوں کوئی پوچھے تے آکھاں گے ناصرا ساڈا گروپ تے مدینہ پیش کر دینا ہے مدینہ پاک دی شان ویکھنی ہے کہ رحمت دی نہیں حد مدینے سندا ہے سونا سد مدینے، رحمت دی نہیں حد مدینے، ہن بولیو ہن چس آئی ہے، ہن تا انج پیا لگدا ہے اے بچے وی سبحان اللہ کہہ رہے نے، جوان وی تے بابے وی سبحان اللہ کہہ رہے نے، تے ہن مینوں مزہ آیا ہے، پتہ لگا تسی خوش بیٹھے ہو کہ رحمت دی نہیں حد مدینے سندا ہے سونا سد مدینے، ساگر جیڑی شے وی تکیے ایک دوجے تو ود مدینے، ساگر جیڑی شے وی تکیے ساگر جیڑی شے وی تکیے ایک دوجے تو ود مدینے۔ اللہ پاک مینوں تہانوں ساریاں نوں مدینہ پاک دی حاضری نصیب فرمائے۔ محفل پاک نو اگے چلاندے ہوئے میں مائک جس نعت خان نو پیش کرنا چاہنا، بہت چھوٹی عمر وچ اللہ پاک نے بڑیاں ہی عزت نال نوازیا، بڑے مقام نال نوازیا، چھوٹی عمر وچ بڑا نام کمایا، اللہ پاک مزید برکتاں عطا فرمائے۔ کیونکہ میرے کول لسٹ پہنچ چکی ہے تے لسٹ دے مطابق مینوں یہ پتہ لگا ہے کہ انتظامیہ دی یہ سکیم ہے کہ کیڑے کیڑے نعت خان کتنا کتنا ٹائم کرنا تقسیم ہے، کیونکہ ہر نعت خان ماشاءاللہ بڑا عظیم ہے، تے سب تو پہلے ہن جس نعت خان پیش کرنی نعت رسول کریم ہے، پنڈ 118 قوم سو تے نام محمد وسیم ہے، محمد وسیم اقبال سو صاحب تشریف لیا کے اپنے خوبصورت انداز نال ہدیہ عقیدت و محبت پیش فرمان گے۔ انہاں کول نعت بھی سنو، اے خوشبو والا سلطان باؤ دے دربار تو آیا ہے، ان دے نال بھی محبت کرو، تے محبت دا مطلب تسی سمجھ دیو، انہاں نال پیار کرنا ہے محبت کرنی ہے، ذرا درود پاک پڑھو۔ وعدہ فضل کا ذکر صدق اللہ العظیم وذ سامع السلام علیکم، میزبان ہون دے ناطے کوئی طوالت نہیں، چند اشعار دی حاضری حضور دی بارگاہ پیش کرنی ہے، کوئی زبان خاموش نہ رہے، حضور دی بارگاہ با آواز بلند دے پاک پڑھو، کوئی زبان خاموش نہ رہے۔ صلی اللہ علیہ کیا رسول کا یا حبیب
کے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ایک کلام دے چند اشعار پیش کر کے اجازت. لوٹ
شيء